بی بی زینب دیے میرا ویرا مہربانی کر ایندا تڑپانی لکھیندا پانی دا انتظام کر وانج منگ پانی فرمائے اماں جے انہیں کن پانی منگڑا ہوندا نانے محمد دا شہر کائنا چھوڑا جے پانی منگنا ہوئے ہا مکہ کائنا چھوڑا ہا پانی منگنا ہوئے ہا علی اکبر کائنا کوہاما ہا قاسم تیون محمد کائنا مراما ہا میں کو تڑپاون چاندن ترہے بکھ دیکھتے میں کو دکھاون چاندن ہرگز نہ بیساں باویں سارے مرونین دشمن کنے ہاتھ کائنا پھیلے ساں آدھے ویرا پانی نہ منگی علی اصغر کچا صرف نانے دی حدیث سنیا اما کیڑی حدیث آکھے ونت دسی جو رب دا محبوب فرمیں دے جیڑا چٹی داڑھی والیں دا حیاء نہیں کریں دا جیڑے معصوم بچے تے شفقت نہیں کریں دا مٹھا محمد امت چنی رلیں دا فرمائنے اماں نانے دی حدیث سنے ساں نتائی میں سنو نوے ساں مسلمانوں جڑا علی اصغر کو چاہتے ایویں سینے نل لاتے جی میں قرآن دا کاری قرآن کچھے جڑا دشمنے رٹھے آنکھیں نے شیخ حسین کریم ہن شکست کھامن والے قرآن گھنتے سلو کیتے آمن والے انہیں ظالم آنکھے وہ آج بھویں قرآن ہی چاہوے جے تانی بیعت نہ کرے سے اساں وچوں کوئی بھی نہ حضور دی آل دا حیاء کرے سے نہ قرآن دا حیاء کرے سے جڑا حسین سنیے بچے کودتے کتنے فرمائنے ظالمو مکہ سمجھو قرآن علی اصغر تا حسین دی جند تے جان ورنانے دا فرمان سنا مانایا امت دی حجت مٹا مانایا بال دکھا مانایا مدنی فرمے دن جیڑا چھوٹیں تے شفقت نہ کرے سے وگیں دا حیاء نہ کرے سے مٹھا محمد امت نہ رلے سے انہیں ظالم آکھے وہ ہور ملا اسا کو سنویں دا کھڑے بال دا بہانہ بنے دا کھڑے ایمیں کر اسا کو امت کنو نکھڑیں دا کھڑے وہ ظالماں وڈا تیر بازیں اے جھا تیر مار نہ ہاتھ رہن نہ ہاتھ والا بال رہے مسلمانوں جیرے ویلے حسین اتے کیتے علی اصغر کو علی اصغر نیمانیا کھڑی ٹھن بابے دے آدھے بابا پانی نہ منگے ہاں وہ بچہ کیوں نہ منگا ہاں آدھے سیاں اے سجڑ کائنی میرے ویر علی اکبر دے قاتل بھیرا میں دے قاتلیں کنوی پانی منگیں دے مکہ علی اکبر گلا دے وے علی اصغرہ ویریں دے قاتلیں کنو پانی منگیں دے فرمائنے بچہ نمی آیا پانی طلب فرماون کیتے آیا انہیں دی حجت مٹاون کیتے نانے محمد دی حدیث سناون کیتے مسلمانوں آکھنے ہور ملا وڈا نشانے بازیں آج تانی نشانہ تیرا نہیں چکیا جلدی کر تیر مار حسین دا نکڑا بالی نہیں بچامنا مسلمانوں جڑا ظالم تیر مارن پہ لرزہ تاری تھی گے تیر ڈھائے گے ول چاہتے تے ول ڈھائے گے عمر بن سعد تے شمر لائنہ دن چاہے وتے کوں وڈا سپاہی آئی آدھ ظالمو جیڑا کچھ میں کھڑا سندا تو ہاں نوے سن سکدے جے سنو ہاں کلے جان نکلتے باہر آونے ہاں جڑا میں تیر مرے دا خیمے دے وچو نکی بچی دی آواز ہم دیئے وہ ظالمان تیر نہ ماری تیر نہ ماری میں دے ویر کو تے کو پتہ کائنی بھیرا میں دے وڈے آسرے ہوں دل وڈے مان ہوں دل میں دے علی اصغر کو تیر
نہ لاوی میرا سہارا ویر والا نام مٹاوی جڈا دوجے واری میں وزنی تیر چاٹم خیمے وچ آواز یہ وہ ظالمہ تیر دا وزن بھی دیکھ تے صغیر دا وزن بھی دیکھ آنکھیں وے بے پاس توجہ نہ کر چنگا تیر مار مسلمانوں کئی قسم دے تیر ہوندن چھوٹے پکھی کو مارن کیتے نکڑا تیر ہوندے وڈے پرندے کو مارن کیتے کچھ وڈا تیر ہوندے جنگ جڑے گھوڑے کو مریندن ترائے نوک والے وڈے تیر ہوندن ظالم ہو ترائے نوکے والا وزنی تیر مرندے تیر دا قد وڈا صغیر دا قد چھوٹا تیر دا وزن زیادہ علی اصغر دا وزن تھوڑا میرے مدنی کریم ڈرنگو ہے جنہ ظالم تیر مارے اے بے کن کنو نکلے حسین دے بازو وچ لگے جنہ ظالم تیر پیا مرندہ بی بی رباب علی اصغر دی اماں خیمے کنوا دی علی اصغر خبردار تھی والا دو تیریں دا رخ تائیں کنہا این تیر دا رخ تیرے بابے دی طرفے خبردار میرا بچہ جے تیرے ابے کو تیر لگا خیر دی معافی نہ دے ساں جڑا اماں سنیا بجائے علی اصغر اڈرتے تیر اپنے بدن تے والے لیکن والوی ابے کو لگ پائے ڈھانجے ہوئے علی اصغر خیمے دے منہ والے آدھے اماں میں کو معاف کری میری اماں میں کو معاف کریں وڈی کوشش کی تیم لیکن تیر وڈا میرا وجود تھوڑا اماں تیر زیادہ وزنی میرا وزن چھوٹا تیر وڈا قد میرا چھوٹا اماں 18 سال دالی اکبر تک کہنا ہم متا 6 مہینے دا نازو کلی اصغراں مسلمانوں جب حسین سجے ہاتھ چاہی کھڑے تیر لگا کھڑے اندازہ کرو وے مسلمانوں جڑا ہے کن کنو لگے بے کن کنو نکلے اولاد علی بیٹھو اولاد دے پیرچ کنڈا لگ پوے اوہوی کڈھن مشکلے میرے امام دے صبر تو صدقے ونیا جیرے ویلے تیر کڈھے نے جڑا کڈھے نے تیر کو والا ڈٹھے دے رب قدیر کو آنکھنے میرا ربا ایتا ایک علی اصغرے یہ میرا 1000 ہوئے ہاں حسین ٹھار ٹھارتے دیور کی تے تیار ہوئے ہاں اور تیرے نام پر میری جان فدا ایک جان کیا 2 جہاں فدا 2 جہاں سے بھی نہیں دل بھرا کروں کیا کروڑوں جہاں نہیں مسلمانوں جڑا تیر کڈھے دے بک بھری جے خون ڈال آسمان دے سٹن دا ارادہ کیتے نے آواز یہ امام سہی معصوم علی اصغر دا خون مائیں دے نہ سٹے جو نہ تک قیامت تانی بارش رحمت دینا بسے ساں فرمائنے زمین دے پجاواں زمین بول پئیے اج اماما میرے اتے نہ سٹی نہ تو قیامت تک باب جانا دے ساں آپ فرمائنے اپنی ڈاڑھی کو لینے فرمائنے علی اصغر زمین کو انکار ہے آسمان مانا نہیں ہائے علی اصغر تیرے خون کا کہیں بھی ٹھکانہ نہیں مسلمانوں جڑا ڈاڑھی لرتی لال کی تیے نے خون علی اصغر دالاتے نے والمدینہ دے رخ کیتے نے آنکھیں نے دسنا نا ہون تا تیری امت کو میرا رب بخش دے
امت جو پیاری آئی قیامت تارے دیہارے اوسان اکے زالی اصغر دے خون دا واسطائی میرے نانے دی امت کو بخش دے والاسمان دے منہ کی تنے فرمائنے ربا راضی ہیں یا کائنا آواز ہے میرا حسینہ میں راضیاں تیرا کوئی جرم کائنی کوئی گناہ کائنی دکھامن چاہندہ فرشتے آدھے ہن نہ بنا انسان فسادیے میں آدھا ہم تو آدھی دید فساد پامن والے تے اسادی دیدے اندے ناتے بچے قربان فرمامن والے تے حسینہ اس ظالم تے کو مٹامن چاہندن میں وسامن چاہندہ قیامت تائیں تیرے چرچے ممبریں تے نہ کراما میں کو رب بھی نہ سکتی مسلمانو جیرے ویلے آپ خیمے دے اندر گن تے نکڑی بھین سکینہ لٹھے دوڑتے یہ بابا میرے ویر کو پانی پلائے نے ایجی طرح کو مٹائے نے فرمائنے میری دھی سکینہ علی اصغر پانی کہنا منگسی ایکو دنیا دے پانی دلوڑ کہنی جیڑا مٹھا محمد پیلے سے آبے کو سارے تھوڑ کہنی جدہ بی بی خون ڈٹھے ڈٹھیے بے ہوشی گئے شالا مرن نویر کسے دے تے نہ ہو میں نیمانیاں بھائنا جیس بھین دا ویر نہ کوئی اس دنیا تو کی لینا بے عاشق دی روح تڑپیے آدھے سال دے بعد جو عیداں دی بے بھینی تانگ تنگیں دل قسمت والیاں بھینی کو آویرن عیداں دے دل جنہ بھینی دے مرویر بنیل او تارو دے وقت نی بھین دل میں پوچھدا انہ بھینی تو او کیویں عید منے دل مسلمانو جدہ بی بی رباب علی اصغر دی امائی ہے لاش کو دیکھتے گلیں دیئے روتے آدھی علی اصغر قرآن دے وچ رب فرمیں دے والوالداتو یردعنا اولادہنا حولین کاملین اللہ فرمیں دے ہر اماں جڑا بچہ جنے 2 سال کھیر پلاوے ارمانے 2 سال کھیر پلان میں سگی قرآن تے عمل فرمان میں سگی فرمائنے میڈا سر دوارے سا جڑا اماں 2 سال کھیر پلیں دیئے جڑا 2 سال دے بعد بہانے بنا بچے دا کھیر چھڑویں دیئے پیار کر کرتے چھڑویں دیئے گھر والے کو اکھیں دیئے کھیڈونے گھدیاں می شاہ گھدیاں می تازہ کھیر چھوڑی کھڑے دکھا تھیا کھڑے مت رو پو لیکن میں کو نہ کھیر پلا سگیاں نہ اندے لاڈ میں اٹھا سگیاں فرمائنے میری گھر والی اپنا وپار تا رب نالے دنیا نال کائنی رب فرمائیں دے تو ہاں جان دیو میں تو ہاں کو جنت دے ساں اساں جیڑا کچھ قربانی دی وئی ویں دوں اون دی رضا تا دل وے ٹکائی وے اللہ تہاری تے میری حاضری قبول مقبول فرماوے علی اصغر سے دی شہادت سنیے وے انشاءاللہ اگلے جمعہ والبے محبوب دی شہادت سنے سوں اللہ حاضری قبول فرماوے وآخر دعوانا الحمدللہ.